ضرور کشکاری سے دوستو السلام علیکم فقیر محل تے ماڑیاں دے خواب ہوندن ایسے محل تے ماڑیاں دے خواب ہوندن اے بارہوں شباب ہوندن محل تے ماڑیاں دے خواب ہوندن اے بارہوں شباب ہوندن امیر ہوندن نواب نہ دے غریب دل دے نواب ہوندن امیر ہوندن نواب نہ دے غریب دل دے نواب ہوندن کوئی منیجن دا حال چولے ہا کوئی منیجن دا حال چولے ہا میرے دل بر دے نال چولے ہا کوئی منیجن دا حال چولے ہا میرے دل بر دے نال چولے ہا وہ ہائی محفل امیر لوگیں دی اے کون گال ہے دی گال چولے ہا وہ ہائی محفل کوئی منیجن دا حال چولے ہا میرے دل بر دے نال چولے ہا وہ ہائی محفل امیر لوگیں دی اے کون گال ہے دی گال چولے ہا اون زمانے دی گال کرنی ہے اون زمانے دی گال کرنی ہے اے خان خانے دی گال کرنی ہے وہ ہاں منظور مست محفل وچ اے کائیں دیوانے دی گال کرنی ہے وہ ہاں منظور اون زمانے دی گال کرنی ہے خان خانے دی گال کرنی ہے وہ ہاں منظور مست محفل وچ اے کائیں دیوانے دی گال کرنی ہے جہان سارے دی گال کیتی نے جہان سارے دی گال کیتی نے جہان سارے دی گال کیتی نے ہر عوارے دی گال کیتی نے نہ جو محفل دے وچ آئے میرا وارے وارے دی گال کیتی نے مہربانی صاحب بڑی مہربانی جہان سارے دی گال کیتی نے گیلانی صاحب جہان سارے دی گال کیتی نے ہر عوارے دی گال کیتی نے اور نہ جو محفل دے وچ آئے میرا وارے وارے دی گال کیتی نے اور یار نیمن کمال ملتی ہے یار نیمن کمال ملتی ہے والتا سالیں دے سال ملتی ہے یار نیمن کمال ملتی ہے والتا سالیں دے سال ملتی ہے کہیں کو منظور قطرہ بھی کائنہ دیساں اور مونجھ پوڑھے دے نال ملتی ہے مونجھ پوڑھے دے نال ملتی ہے مونجھ پوڑھے دے نال ملتی ہے